حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ انہاں دے ایک پتر وہ حالے مسلمان نہیں ہوا، دسترخوان تے بیٹھ کے نا کھانا کھا رہے تے پتر کہنے لگا ابو تانوں او وقت یاد ہے غزوہ بدر دا کہ تسی محمد دی طرف آئے سی لڑن واسطے تے میں ابو جہل دی طرف آیا سی تے ابو تسی نہ میرے نشانے تے آ گئے سی۔ ایک وقت جنگ دے اندر ایسا بھی آیا کہ تسی میرے نشانے تے سی، میری تلوار تھلے آ گئے سی، لیکن میں سوچیا کہ یہ میرا باپ ہے۔ باپ دے پھر باپ ہوتا ہے، باپ دے پھر باپ ہوتا ہے۔ جی بیان کے اندر ایتھے تک آؤں ہے ماں پہ پاویں کافر ہی کیوں نہ ہو انہاں دا ادب کرنا اولاد واسطے ضروری ہے۔ اور پھر ماں پہ ہون مسلمان تہجد گزار نماز پڑھنے والے انہاں دی خدمت کرنا، انہاں دا احترام کرنا اے تے بدر چا اولا پھر ضروری۔ بارہ کہتا ہے ابو جنگے بدر دے اندر نہ تسی میرے تلوار تھلے آگے سو، لیکن میں سوچیا کہ میرا باپ ہے اس لیے میں تو انہوں چھڑ دیتا، اس لیے میں تو انہوں چھڑ دیتا۔ تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے پتر تو تے میں تو باپ سمجھ کے چھڑ دیتا سی نا، لیکن جے تو میری تلوار تھلے آ جاتا رب کعبہ دی قسمیں میں تیری گردن تے جدا کر دینی سی، لیکن محمد دے دین تے آج نہیں آتی۔ جدو اسا کلمہ پڑھ لیا